دوستاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ اج دا پروگرام اس لحاظ نال خصوصی اہمیت دا حامل ہے کہ میرے نال جیہڑے فنکار ساڈے بزرگ بیٹھے نیں، اوہناں نوں ایہہ اعزاز حاصل ہے کہ اوہناں نے فوک دے بادشاہ سائیں مشتاق حسین دے نال 18 سال کنگ وجائی ہے۔ اور مزید فخر دی گل ایہہ وے کہ ایہناں دا تعلق حافظ آباد توں ہے، حافظ آباد دے پنڈ پناہ دے کوٹ توں۔ ایہہ 2 دن پہلے مینوں پتہ لگا سی کہ ایہناں دا تعلق حافظ آباد توں ہے، تے میں اس کھوج کاری چ پے گیا کہ ایہناں نال رابطہ کیتا جائے۔ فیر ایہناں دے بیٹے the number ملیا، ساڈی خصوصی دعوت تے تشریف لیائے نیں۔ باقاعدہ پروگرام تے ریکارڈنگ تے اسی بعد وچ کراں گے۔ اج چونکہ ملاقات دا ایہناں نے شرف بخشیا ہے، تو میں کہیا کیوں نہ تھوڑی جیہی ایہناں کولوں مرزا صاحبہ دی گل بات سن لئی جائے۔ تے بزرگو، عاشق حسین صاحب، تسی مرزا صاحبہ دی کوئی گل بات سناؤ۔ لو جناب، محمد عاشق پناہ دے کوٹ والا مرزا صاحب دی داستان، کیونکہ اوہ میری سرکار حضرت نوش پاک دا صوبہ سی۔ خان مرزا نوش پاک دا صوبہ سی، کیونکہ اسی جیہڑے نوش پاک سرکار دے منن والے آں، اسی ایہدی گل جیہڑی اسی بڑی دھیان دے نال تے بڑا اسی ایہنوں شوق نال پڑھدے آں۔ اوہ جناب، جس ٹائم تے خان مرزے نوں 12 سال ہو گئے، واپس چلا گیا تے صاحبہ نوں لگا پتہ وی میرے ویاہ دیاں گڈھیں پے گئیاں تے خان مرزے نوں 12 سال ہو گئے نیں، 12 سال ہو گئے نیں گئے۔ اپنی پھپھی نوں نال لے کے، جیہدا ناں سی بیبو، پھپھی دا ناں سی بیبو، بیبو دے نال اوہدی گل بات پوری سی۔ تے صاحبہ نوں آکھیا، "پھپھی، ہن کی کریے؟ ہن تے خان مرزے نوں 12 سال ہو گئے نیں گئے نوں، تے میرے ویاہ دیاں پے گئیاں نیں گڈھیں، تے ہن کی کریے؟" اوہ تاں کہیا، "ہن توں دس پترا کی کریے؟" اوہ تاں کہیا، "انج کریے، مولوی کول چلیے تے جا کے خط لکھا کے تے خان مرزے نوں خط پائیے۔" لو جناب، اوہ پھپھی بھتری دوویں ٹر پئیاں۔ مولوی مزمل دین دے کول پہنچیاں تے آکھیا، "مولوی صاحب، اک درداں بھریا خط لکھ کے دیو کہ جیہڑا خط لکھدیاں نال وی میرے سینے چ وی ٹھنڈ پے جائے تے سندیاں نال خان مرزے نوں وی ٹھنڈ پے جائے۔" اوہناں جناب مولوی نے خط لکھنا شروع کر دتا۔ خط جناب لکھیا، اک اوہناں دا باہمن سی جیہدا ناں کرمو سی۔ کرمو باہمن نوں آکھیا کہ ایہہ خط جیہڑا ہے، ایہہ توں لے کے تے دانا آباد جانا ہے۔ لو جناب، اوس آکھیا جی میری کی مجال ہے، میں خط لے کے جانا۔ باہمن خط لے کے ٹر پیا تے اوتھے جناب میاں محمد دین تلور چینیاں دے لکھدے نیں، باہمن ڈیرے وڑدیاں کھرل دے اس کیتا شروع بیان، او پڑھ پیڑھی نبی کریم دی، فیر پیڑھی جزمان۔ باہمن آیا سیس گزار کے، کہن لگا، سن خان، توں بیٹا ونجل جٹ دا، او کھیوے دی جان۔ اساں تیرا اوہدا دوہتریا، کی کیتا نقصان؟ اسی پندھ کردے مر جاوساں، ساڈے پے گئی اے مگر دھیان۔ او مرزا مرزا کوکدی پھپھی بیبو دے گھر آن۔ توں جوں جوں چر پیا لاونا، اوہدے ٹٹدے نین پران۔ آلا چھلا خط یاد رہی، او قاتل ظاہر پچھان۔ واہ، واہ جی، واہ۔ خان مرزا سرکار میری جس ویلے خط پھڑ لیا تے پھڑ کے سوچن لگ پیا کہ میں ہن ایہہ نا خط جیہڑا ہے کہ میں مولوی صاحب دے کول لے جانا تے میں خط پڑھانا جا کے۔ خان مرزا جناب اوہ خط لے کے ٹر پیا۔ کسے مولوی ہوراں دے کول گیا تے آکھیا، "مولوی صاحب، آ مینوں ذرا خط تے پڑھ دیو۔" کسے خط جناب مولوی نے ہتھ پھڑ لیا۔ تے اوتھے میاں محمد دین تلور چینیاں والے لکھدے نیں، آکھیا، "ملا کھول لفافہ باچا، باہر دی رنگین۔ پچھے کول نشان دے مرزیا، کر خاطر تقسیم۔ صاحباں تاں خط لکھیا خدمت دے، جو میں نہ پڑھی سنگین۔ تیرے شوق شفا دے مرزیا، پھوک جادو دی بین۔ واہ جی واہ۔ جوگن کی دی پڑھ پیڑھیاں، ورت گراں دی زین۔ جی۔ میں ٹبے دی ساں ناگنی، لے پھڑ ونجھیوں چین۔ چار طرف اگیں بل اٹھیاں، میرے جل بل گئے یقین۔ آوے سرد جھولا اک راویوں، قسم ایمان تے دین۔ میرے کول سرہانے بیٹھ کے ملاں پڑھدے ختم یاسین، اٹکی جان لباں تے مرزیا، تیرے دیکھن دی شوقین۔" واہ جی واہ۔ لو جناب جی، فیر اتنا کیتا۔ خط اینا کو سنیا تے دوجا پاسا خط دا پرتایا۔ جی۔ دوسرے پاسے خط تے جناب کی لکھیا، میاں صاحب لکھدے نیں پئے۔ پچھے ہور سنیہڑا آخری لکھیا بھیت وطن۔ جی۔ جس دن دے سجن کوچ کر گئے، ٹر گئے طرف وطن۔ مینوں ہجر اندھیری خیر دی، جھڑ گئے بور پھلن، میرا ہسن کھیڈن حوصلہ۔ آہا۔ ٹر گیا زور جتن، تروپے چھوپے وکھرے اتن بہن کتن۔ اکھیں راوی ولوں ویکھ کے رو رو خون سٹن۔ گھمی تیری میری دوستی جیوں کستور ختن۔ پٹ نیڑن گے سوہیے مرزیا جیہڑے کون پھٹن۔ واہ، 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 عاشق جی، واہ۔ سن خط بھلے فیض دے۔ سن خط بھلے فیض دے، وہدے ہور پئے بنار وناس۔ بھلایا واللیل زلف دی لے۔ واہ۔ واہ شمس نگارا کھڑکیا، کڑک قمر دل گئے، والضحیٰ رخسارے یار دے، اج نظر نوں پئے۔ واہ۔ خط سندیاں نال جناب خان مرزے نوں اج تریڑیاں آؤن لگ پئیاں۔ آکھیا ایڈا زبردست خط کہ خان مرزا جیہڑا اے اوتھوں اٹھ کے تے آیا تے آ کے اپنے نفر نوں آہندا اے، گل ایہہ وے بئی میری گھوڑی نوں زین کر۔ اوتھے سرکار میرے میاں صاحب لکھدے نیں، خان حکم کیتا سی نفر نوں، او بازین گھوڑی لے آ۔ واہ۔ مینوں خط لکھ گھلیا صاحباں، آ ہن دیر نہ لا۔ مینوں بے پرواہ دے مصطفیٰ رب دتے فضل بھلا۔ ڈھل کرنی کم نہیں عاشقاں میں ٹراں کھیوے دے دا۔ انہاں نفر مل نال کیتا کھرکنا، اس کیتا بدن صفا۔ پا کھیس سارو دے گردنی، دنب گردن دے دا، انہاں ہنڈا چڑھایا پنڈیوں تھوڑی یمن منگا۔ اوہدے چرم دے اوڈھے ساگتاں کر کر جڑ تے جڑا۔ وچ کوزی مروارید دی نگ یاقوتی لا۔ مکسوئے کنڈے کابیاں کڑے سنہر کرا۔ اوہدیاں بھرت رکاباں نے دہلوی او تلیاں دھاند ملا۔ لگام رتھاں سوں چاڑھیا واگاں چاوے دا۔ پھڑ ڈور لیاندی پدمنی شکل طاؤس بنا، نیلی خیزاں کر کر رام دی۔ جیویں موجب حسن ہوا او ناز نیازوں استری۔ لے گئی اے یار منا جیویں ککھی سرور تیر دی۔ ہے جھلوڑے دی جا جیویں نقرہ راجے رام دا۔ واہ۔ او چھڈیا زینت پا جیویں چنبی لچھمن جتی دی۔ لنکا لوٹ کرا پر گھوڑے وانگ امام حسین دے او کربلے ول۔ واہ۔ واہ جی واہ۔ واہ بزرگا واہ۔ میاں صاحب نے سرکار میری جسے گھوڑی دی صفت لکھی۔ واہ۔ تے خان مرزا جیہڑا گھوڑی پھڑ کے تے تیار ہون لگ پیا۔ جی۔ لو سرکار، جس نے خان مرزا گھوڑی دے اتے سوار ہو کے ٹرن لگا تے اوتھے میاں صاحب نے لکھیا اے، ماں نوں پتہ چلیا کہ خان مرزا جیہڑا اے، ایہہ گھوڑی تے تیار ہو کے کدے چلیا، تے ماں جناب بھج کے باہر نکلی اے۔ جی۔ تے ماں پئی آکھدی اے، خان مرزا پتر، ایہہ کی کرن لگا ایں؟ تے خان مرزا پیا آکھدا اے، ماں، بالکل میں کسے پاسے نہیں جان لگا، میں ایتھے ہی ہاں۔ اوتھے سرکار میری ماں جیہڑی ایہہ روکدی اے پئی، تے خان مرزا جیہڑا اے اوہ اس گل توں رکدا نہیں۔ نہیں۔ اگے بھین ستی جیہڑی اے، اوہدی ماں دی گل تے وی نہیں رہیا، تے بھین جیہڑی اے، اوہ وی آ جاندی اے۔ جی۔ اوہ وی آکھدی اے، نہیں، میں تے اگے اوہنوں آکھ کے بہہ رہی ہاں، تے اوہ میری گل تے نہیں لگیا۔ تے توں آکھدا تے توں تیرا گانا بدھا ویکھ کے شرم کر گیا۔ اوتھے جناب بھین پئی آہندی اے، بھین مرزے دی واگ نوں پکڑ کرے تاکید، ویرا کھیوے توں نہیں جاننا قسم قرآن مجید۔ مجید۔ کھیوا کوفے وانگوں جاپدا جیویں ماہنی قوم یزید۔ یزید۔ اوہ بھیڑے بھیڑے دس وسے ستیاں ہون طبیب۔ تینوں بھین اڈیندی اے مرزا، مت کرنی گھیر شہید۔ ہاں ہاں، واہ۔ آہندی اے، ویرا اج راتی وی خواب دے میں ڈٹھا غضب طوفان، میرے سر سانک وچ روٹیاں اتوں اڈیا دسترخوان۔ آہا۔ مینوں الاں جھراٹاں ماریاں، او لے چڑھیاں آسمان وے، او ول ول پلو پھیردی، ونڈ ونڈ ٹکڑے کھان۔ ایہہ کالی کجھ وی گلڑی رہ گئی اے وچ نشان۔ میں اس وقت دی مرزیا بیٹھی آں ہوئی حیران۔ واہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ اس نے اینی گل کیتی بھین نے تے خان مرزا جناب اوہ سوچیا تاں گھوڑی دی واگ اے، اس کڑی نے پھڑ لئی اے، چھڈو تے نہیں جاپدا۔ تے خان مرزا بھین نوں پیا آہندا اے، مرزے لاہ کے چھلا چیچیوں سٹیا طرف زمین۔ آہا۔ مڑ کہن لگا سی بھین نوں، کڑیے پکڑیں ایہہ نگین، پچھاں ہٹ ونج میں اتراں۔ آہا۔ میرا نرم ہویا تنگ دین، چھلے پھڑن لگی چھڈ واگ نوں اوہ لڑکی مسکین۔ مرزے ٹھوکر دے لئی اے رہان دی، اوہ چکی اے واگ متین۔ متین۔ پکھی پریاں وانگوں اڈ گئی تازن چین مچین۔ تک بھین نے ہاں ہی ماریاں، جسے اٹھ کے ویکھیا نا تے خان مرزا اوہ گھوڑی بھجا کے جاندا۔ تک بھین نے ہاں ہی ماریاں غضب غصے دے نال۔ منظور دھیاں دا کوکنا درگاہ جل جلال۔ اساں بمب چاڑھیے عرش تے ہجر مواتے بال، شالا چھیج نہ مانے اوس دی، جنہوں چلیاں کرن نوں زحال۔ تیری چیخا اندر نمرودیاں وانگ خلیل مثال۔ واہ۔ واہ جی واہ۔ لو جناب، بھین نے جیسے بددعا دتی تے ماں مگروں بھج کے آہندی اے، چھڈ نی کڑمیے، کیوں بددعا دتی آ؟ اوتھے جناب خان مرزا گھوڑی تے جا کے تے جاندا پیا۔ واہ۔ کسے اینی گل کیتی تے اوہنوں خان مرزے نوں آہندی اے بھین، جے ڈرنا گھوڑی دین توں، متے لے بھٹی گھن جان۔ آہا۔ تینوں ویلے ملنی کرن دے پے شریک بلان۔ تینوں جم جم گھوڑی پھبدی اے تحفہ ملتان۔ جس دھی دتی کی رکھیا پچھے گھر دے وچ سامان، کسے بھریا بھریا دیونا، توڑے ہووے کوئی سلطان۔ واہ۔ واہ جی واہ، کیا بات۔ لو جناب، خان مرزے نے کوئی نہیں گل سنی، گھوڑی تے جا کے تے جاندا پیا۔ اگے سرکار میری جاندیاں جاندیاں جیہڑا خان مرزے دا بھرا سی نا، سرجا جیہدا ناں سی وڈا، جی۔ اوہ درویش ہو گیا سی، فقیر ہو گیا سی۔ اوہ جناب جاندا پیا تے اوہ اک قبرستان سی جیہدے وچ اوہ اپنا ڈیرا لا کے بیٹھا سی۔ تے شہر میاں محمد دین دلور چینیاں والے لکھدے نیں، سرجا تکیا تک کے آن کھڑا وچ راہ۔ واہ۔ کہندا گھوڑی دے سوار نوں، بھائیا اج کھیوے نہ جا۔ میاں پوے براجا ملک تے گم ہون نی بادشاہ۔ او کون کمینی صاحباں تیرے گھر وچ کاج ویاہ۔ واہ۔ توں لتھی چڑھی نہیں جاندا، مشری بے پرواہ۔ واہ۔ تے خان مرزا پیا آہندا اے، شہر کھیوے نہیں چلیا، میں چلیا شوق شکار، او میں لیوساں دا میریو مار کے۔ توں کولے کریں تیار، حکم کراں دے اس کواب دا، شکرو چنگ رواب۔ واہ، واہ۔ اس آکھیا بئی مینوں پتہ جیہڑا توں شکار مارن لگا جا۔ ہاں۔ لو جناب، خان مرزے نے اس آکھیا، ویرا مینوں تے راتی خوابے نہیں سون دیندیاں۔ سرجا پیا آہندا، ویرا اج راتی دے خواب دے۔ میں ڈٹھا سخت طوفان، چڑھی لال ہنیری پرب توں کوئی پورب کرے وران۔ میرے سر سیجی تے ٹوپیاں، اتوں پیا اے برولا آن۔ واہ۔ وڈا ون ڈگا اے خانگاہ دا، او دھرتی ڈگا اے آن۔ او میں بال انگیٹھا سیکدا، اتے دشمن پانی پان۔ اک نما کولا چمکدا کدے کدے بے جان۔ اس وقت دا مرزیا میں بیٹھا ہوئی حیران۔ واہ۔ سیانا بن جا، اس گل توں بعد آ جا۔ او تاں کہیا میں بھائی وی نہیں جاندا، جان چھڈن لگا۔ گھوڑی بھجا لئی، آکھیا میں شکار مار کے دیونا تے توں کولے شولے بنا کے۔ آہا۔ اگے سرکار میری جسے جاندا پیا تے اگے کھرلاں دا جیہڑا مراثی سی، اوہ اگوں کوئی اپنی بتی کڈھ کے واپس پیا آوندا اے۔ اس ویکھیا خان مرزے نوں، اس کول گھوڑی ڈک لئی۔ اوہدے ناں سی میر سنائی۔ جی۔ اوہ جناب جسے گھوڑی ڈک لئی تے اس آکھیا، اگوں پچھاں ہو جا، میری کیوں گھوڑی ڈکی آ؟ خان مرزا جاندا اے۔ شہر میاں محمد دین دلور چینے دا لکھدے نیں، اگوں میر سنائی اے کوکیا۔ آہا۔ حال او خاناں حال منی کہنا، کالس داس دا نہ جی وطن سیال۔ واہ۔ پربھا تے سگنی ہو گئی، کوئی اندر خواب خیال۔ کوئی اندر دانا باد دے ڈھکی اے جنج کمال۔ میں کھٹ کھلو کے ہوکدا ہو بڑا خوشحال۔ اٹھ باپ تیرے خان ونجل نے میرے سر توں لاہ لئی شال۔ میری پت لتھی گئی خلقتاں، مینوں ملیا دیس نکال۔ 350 کھرل ڈوم دا سب تے میرا جال۔ مینوں سارے کرن ملامتاں رمن مذاقاں نال۔ او مرزے ہرگز پرت کے کیتی نہیں کوئی گل۔ واہ۔ واہ۔ مرزے ہرگز پرت کے کیتی نہیں کوئی گل، اوہدے کن وچ بریوں پھوکیا۔ چل او خاناں چل، اج مورت بلاکت گھن کے پائیں جان مسل۔ سن تتا خط سیال دا، اٹھ ٹریا توڑ سنگل۔ تاجی رس ہوا نوں دوڑیا جیویں مہاراج مل۔ مل، واہ۔ اس وقت دی گل شاعر نے لکھ چھڈی جدوں حضور علیہ السلام معراج معراج تے گئے نیں۔ واہ۔ تو سرکار جسے خان مرزے نے کوئی نہیں گل سنی، گھوڑی بھجا کے جاندا پیا۔ جاندیاں جاندیاں اجاڑ دے وچ تے شاعر میاں محمد دین دلور چینے والے لکھدے نیں، اچراں نوں وچ بار دیو سجی طرفے ول۔ جاندیاں جاندیاں سرکار میری کلر دے وچ گھوڑی بھجا کے لگا جاندا اے تے اوتھے اک کانگ ارائیں جیہدا ڈیرا اے کلر تے۔ گھوڑی دے سنباں دا آواز سن کے نا، تے اوہ جیہڑا ارائیں اے، اوہ اٹھ کے تے آ گیا۔ اس اگوں گھوڑی نوں جے ڈکیا نا، اگوں کانگ ارائیں اے کوکیا، کون کوئی اس بار دے بھونا چور چکار، کہ جند دوہڑے تے جیونا کر سچی گفتار، نہیں تے سانگ میری ایہہ نو مٹیاں جاسی آ پنجر پاڑ۔ واہ۔ ایہہ چھٹی ہوئی نہیں اٹکدی جو اترے باج شکار۔ واہ۔ اسیں سوڑ پئی نہ دیکھیے چور ہووے چاہے یار۔ واہ۔ خان مرزا پیا آہندا بئی مینوں ایتھے ایہہ نہ میرا کم مکا چھڈے۔ واہ۔ خان کیا وت کانگلو، چاچا میں مرزا مسکین۔ واہ۔ میں بیٹا ونجھر جٹ دا، کھرلاں وچ امین، میں مالک ساندل بال دا، راوی دا ورسین، او میں ٹریا کھیرے نوں سامنا۔ واہ جی واہ۔ پا نیلی تے دین، مینوں گرم سنیہڑا کال دا، آ گئی اے ڈاک سنگین، صاحباں خط لکھ کے بھیجیا طٰہٰ تے یٰسین۔ واہ۔ جے آن نیڑے اج مرزیا، تینوں دسیے مال متین۔ واہ جی واہ۔